آل محمد صلی اللہ علیہ وسلم. ساؤنڈ سیٹ چلاؤ. کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ارسلہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون. آمنت بالله صدق الله العظيم. آمینہ دلال آیا سینہ ٹھہریا. آمینہ دلال آیا سینہ ٹھہریا. تائیوں سارا جگ ہی مرید بنیا. تائیوں سارا جگ ہی مرید بنیا. حلیمہ جد ویکھیا تے ویکھ دی رہی. اوے تکیا جا سونے نو تے چھڑ کے نہیں گئی. تے سادیا دے گھر دی جاگیر بنیا. گلا کھچ رہا, گلا کھول کے نہیں بولن دے رہا. سادیا دے گھر دی جاگیر بنیا. تائیوں سارا جگ ہی مرید بنیا. جی ویڑ بچ چلدا نواب سونا اے پھلاں وچ پھل جو گلاب سونا اے. ویڑ وچ چلدا نواب سونا اے پھلاں وچ پھل جو گلاب سونا اے. جی سادیاں دے گھر وچ چن چڑھیا. چن نے بھی چن دا ہے کلمہ پڑھیا. سادیاں دے گھر وچ چن چڑھیا. چن نے بھی چن دا ہے کلمہ پڑھیا. آمینہ دا لال آیا سینہ ٹھہریا. تائیوں سارا جگ ہی مرید بنیا. جی چن وال انگلی اٹھ
اٹھاندا سونا اے ٹوٹ کر جگ نو وکھاندا سونا اے چن بل انگلی اٹھاندا سونا اے ٹوٹ کر جگ نو وکھاندا سونا اے تے سارے رسولاں دا امیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی حسن و جمال دی مثال کوئی نہ وے آمینہ دلال جی علال کوئی نہ حسن و جمال دی مثال کوئی نہ آمینہ دلال جی علال کوئی نہ عثمانی بھی دیوانہ اخیر بنیا عثمانی بھی دیوانہ اخیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا آج جڑا سونڈ ہے نا یہ مینو دسدا پیا ہے بھی جڑا مینو چلاون والا بندہ ہے انہوں نے روٹی شوٹی کوئی نہیں کھوائی پتہ نہیں انہیں سچے کہ نہیں سونڈ والا بیلی رجیا ہے نا تو پھر سونڈ بڑا ٹیٹ چل رہا ہے تے خیال تو کرنا چاہیے سی بہرحال ہوں کی جو کیویں کام چلانا ہے دعا کرو اللہ تعالیٰ جنہ پائیاں نے مل کے اج دا پروگرام کروایا ہے اللہ انہاں دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمائے اللہ تعالیٰ جتنے بھائی تسی دوست احباب تشریف لے آئے تواڈا آنا بیٹھنا سننا سنانا قبول فرمائے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بڑا احسان ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑت رو نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی اللہ تعالیٰ پی عبدالغفار صاحب پی عبدالخالق صاحب دیگر انہ در رفقا بڑا ہی ماشاءاللہ بہترین انتظام اہتمام علماء بہترین کھانے دا انتظام اللہ تعالیٰ انہ میرے بھائیاں دیاں تمام جائز حاجات پوریاں فرمائے اور اللہ تعالیٰ بیت اللہ دا دیدار نصیب فرمائے مدینہ منورہ دا دیدار نصیب فرمائے جتنے معزز علماء کرام تشریف لے آئے اللہ تعالیٰ تمام علماء کرام دی حفاظت فرمائے اس سونڈ میں صحیح بول رہے ہیں لیکن یہ لگ رہے جو میں ناکے چ بول رہے یہ تھوڑا جا سلسلہ دا ٹھیک کر دیو آواز تھوڑی بریک کر دیو تاکہ اے مسئلہ تھوڑا جا ٹھیک ہو جائے اصل اس جگہ بھی اندر تانگے کوئی سونڈ والے دا بھی گناہ نہیں جی تو تھوڑی جگہ یوں تھے چلانا بھی بڑا مشکل ہوتا ہے لیکن توجہ کرنا میرے ذمہ عنوان لگایا گیا ہے بیٹی دی عظمت بیٹی دا مقام بیٹی دا مرتبہ قرآن مجید اندر اللہ تعالیٰ نے اس بات کا ذکر فرمایا جدو بھی کسی کافر دے کار اندر بیٹی پیدا ہوندی انہوں آکھیاں جاندہ بھی مبارک ہوئے تیرے کار بچ تھی پیدا ہوئی ذلہ وجہو مسودہ او دا چہرہ سیاہ ہو جاندہ پریشان ہو جاندہ غم زدہ ہو جاندہ امام ابن کثیر رحمہ اللہ نے ایسی تفسیر اندر کچھ چیزاں لکھیاں نے بھی ان جو ہے کردہ جس کار بچ تھی پیدا ہوندی نا تے پتہ لگدا بھی فلانے کار بچ تھی پیدا ہوئی لوگ اس بندے نو بلانا ہی چھاڑ دیں دے وہ بلارے چاہ رہے ہیں لوگاں نے منہ دوسرے پاسے کر لینا بھی یہ دے کار تھی پیدا ہوئی ہے اپنی عورتاں نو روکنا بھی وہ دے کار نہ جایا جے کہ دے او دی نحوست ساڑھے تے نہ پہ جائے او دی وجہ تو ساڑھے کار بھی تھی نہ جم جائے بعض لوگ انج کر دے سان جے تھی پیدا ہو جانی
اس بیٹی نو جنگل وچ سٹ آنا. بعض لوگ رحم دل ہوندے سن جدو بیٹی نے ترن پھرن دے قابل ہونا سبز جبہ پہنا کے کچھ بکریاں دا اجڑ لے کے یا اٹھاں دا اجڑ لے کے جنگل وچ دی چونپڑی بنا دینی تو انہوں کہنا ایتھے ہی رہنا ہی اے بکریاں شکریاں ایتھے چرانیاں نہیں کوئی بھی پوچھے تے ساڈا تعارف نہیں ہوندا سنا. انج کر کے بیٹیاں دے نال سلوک کیتا جاندا. بعض لوگ انج کردے سن جدا ذکر قرآن نے آکھیا ہے یتوارا من القوم من سوء ما بشر به ایمسکہ علی ہون ام یدسہ فی التراب. سوچن لگ جاندا بندہ جدے گھر وچ دھی پیدا ہوندی ہن میں کیویں جان چھڑاواں ہن میں کیویں بچاں لوگ میرے نال کیویں بولن گے میرے تے بھراواں وی بولنا چھڑ دیتا ہے میری تے برادری بھی میرے گھر آنا جانا چھڑ دیتا ہے تے میں کسے ڈیرے تے جا کے بیٹھنا لوگ اٹھ کے ٹر جاندے نے میں کسے گھر جانا لوگ دروازہ بند کر لیندے نے میں کس طرح گل کرنا چاہنا وہ اپنا چہرہ دوسری طرف کر لیندا ہے میں کیویں جان چھڑاواں لوکاں دی نظر وچ کیویں مقام پاواں سوچ دیاں فطراب اے سوچدا اپنی بیٹی نو گڑا کھود کے مٹی دا گڑا کھود کے او دے اندر بیٹی نو سٹ کے اتے مٹی پا دیندا. اللہ فرماندے نے الا ساء ما یحکمون. وہ تو سوچیا سوچ کے بھی فیصلہ کیتا تے کنا غلط فیصلہ کیتا. حالانکہ سوچن دا موقع مل جائے پھر بندہ غلط فیصلہ کر سکدا نہیں. پہلے انج ہوندا سی پھر آئے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے بیٹیاں دے ساتھ شفقت والا ہاتھ رکھیا. میں کہا کرنا ماں بیٹیاں منحوس نہیں ہوندیاں نوست پریاں نہیں ہوندیاں بریاں چیزاں نہیں ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت شعیب علیہ السلام دے گھر اندر اللہ بیٹیاں کدے بھی عطا نہ کردا. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت یعقوب دے گھر اندر تیاں پیدا نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت ایوب علیہ السلام دے گھر اندر بیٹیاں نہ پیدا ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر اندر سیدہ زینب پیدا نہ ہوندیاں. اگر بیٹیاں نحوست پریاں ہوندیاں میرے پیغمبر دے گھر اندر سیدہ رقیہ نہ پیدا ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں میرے پیغمبر دے گھر اندر سیدہ ام کلثوم پیدا نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں میرے پیغمبر دے گھر اندر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کدے بھی پیدا نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں ابو بکر صدیق دے گھر اندر سیدہ عائشہ صدیقہ کدے بھی پیدا نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت عمر دے گھر اندر ماں جی سیدہ حفصہ پیدا نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت علی دے گھر اندر سیدہ زینب بنت علی پیدا نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حسن دے گھر تیاں نہ جمدیاں حسین دے گھر تیاں نہ جمدیاں. کائنات دے رب نے اپنے محبوب بندیاں دے گھر اندر بیٹیاں پیدا فرما کے دسے ہے جتھے بیٹیاں ہوندیاں نے اوتھے رب دیاں رحمتاں ہوندیاں نے. جتھے بیٹیاں ہوندیاں نے اوتھے رب دیاں کچھ بولو اوتھے رب دیاں اللہ انہاں رحمتاں دی عزت کرنے والا بنائے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا. اللہ فرماتے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكْهُ عَلَى هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ. اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। मेरे पैगंबर दा नामे नाम इसमें गिरामी आवे, मेरे पैगंबर ते मुहब्बत दे नाल, प्यार दे नाल, अदब दे नाल, एहतराम दे नाल दुरूद पढ़ने सोनिया। अल्लाह ताला फरमाते ने मैं अल्लाह अपने मुस्तफा ते दुरूद भेजना वा, मेरे मलाइका मेरे मुस्तफा ते दुरूद पढ़ते ने। ऐ ईमान वाले आ, जदों तेरे सामने वज़ुहा दे मुखड़े वाले दा नाम आवे, वल्लैल दियां जुल्फां वाले दा नाम आवे, अलम नशरा दे सीने वाले दा नाम आवे, वल असर दे ज़माने वाले दा नाम आवे, इन्ना आतैना कल कौसर दे हौद वाले दा नाम आवे, यासीन दियां सरदारियां वाले दा नाम आवे, ला उक़सिमु बिहादल बलद दे शहर वाले दा नाम आवे, व इन्ना कलाला खुलुकिन अजीम दे अखलाक वाले दा नाम आवे, सुबहान अल्लज़ी असरा बि अब्दिही दी मेराज वाले दा नाम आवे, तो आहादी पेशानी वाले दा नाम आवे, कद नरा तकल्लुब वजहिका फिस समा दियां अदामा वाले दा नाम आवे। तू भी मेरे मुस्तफा ते दुरूद पढ़िया कर। मालिक कायनात फरमाते ने इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। नबी पाक ते दुरूद पढ़ोगे जदों मैदान माशर विच किते साया नहीं होएगा, अल्लाह अपने अर्श दा साया नसीब फरमान। नबी पाक ते दुरूद पढ़ोगे जिथे धीयां पुत्र काम नहीं आएंगे, माँ बाप काम नहीं आएगा, उथे इमामे कैनात काम आएंगे। नबी पाक ते दुरूद पढ़ोगे मैदान माशर विच लोग पानी वास्ते तड़प रहे होंगे, दुरूद पढ़ने वाले नू अल्लाह जामे कौसर नसीब फरमाएगा। दुआ करो अल्लाह सब नू दुरूद पढ़ने वाला बने। रब दा कुरान के इशारे करदा, रब भी हुजूर दे दुरूद पढ़दा। रब दा कुरान के इशारे करदा, रब भी हुजूर दे दुरूद पढ़दा। रब दा कुरान के इशारे करदा, रब भी हुजूर दे दुरूद पढ़दा। आओ अज जिक्र हबीब करिए, रज रज सोने ते दुरूद पढ़िए। आओ अज जिक्र हबीब करिए, रज रज सोने ते दुरूद पढ़िए। रब दस दर्ज बुलंद करदा, रब भी हुजूर ते दुरूद पढ़दा। रब दा कुरान के इशारे करदा, रब भी हुजूर ते दुरूद पढ़दा। इनाम रब इज दा कमाल कर दे, जन्नत विच आका दे ओ नाल कर दे। इनाम रब इंज दा कमाल कर दे, जन्नत विच आका दे ओ नाल कर दे। उथे भी रवा मैं दुरूद पढ़दा, उथे भी रवा मैं दुरूद पढ़दा। रब दा कुरान के इशारे करदा, रब भी हुजूर ते दुरूद पढ़दा। रब दा कुरान के इशारे करदा। अल्लाह सब नू दुरूद पढ़ने वाला बनाए। साडा कीदा है जिहड़ा दुरूद दा मुल करे वो हुजूर दा मुल करे, जिहड़ा दुरूद नाल मुहब्बत करदा है उची बोलो ओ हुजूर नाल। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम नाल प्यार करने वाले आओ, इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मुहब्बत करने वाले आ, दीवानियां परवानियां तवज्जो करना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मेरे पैगंबर आए, नबी पाक तो पहला जिस घर विच भी बेटी पैदा हुंदी लोग बेटी नूं नहुसत समझिया करदे सन, लोग धीआं दे नाल नफरत करिया करदे सन, बेटियां नूं जुत्ती दी मने ते समझिया जांदा, बेटियां नूं सताया जांदा,
بیٹیاں نو رلایا جانا، بیٹیاں نو دکھی کیتا جانا۔ پھر امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آئے، میرے پیغمبر نے بیٹیاں دے ساتھ شفقت والات رکھیا، امام کائنات نے بیٹیاں دے مقام تو بلند کی دے۔ اللہ نے بھی قرآن اندر جدو اولاد دا ذکر فرمایا، اللہ نے پہلے تیاں دا ذکر فرمایا، پھر پتران دا ذکر فرمایا۔ مالک کائنات فرما دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرما دینے ملک زمین و آسمان دا بادشاہ میں اللہ، میں جنوں چاہواں بیٹیاں عطا کراں، میں جنوں چاہواں پتر عطا کراں۔ پہلے ذکر اللہ نے بیٹیاں دا فرمایا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے فرمایا جس گھر اندر دو بیٹیاں ہوئیاں، دو بیٹیاں دی پرورش باپ کرتا رہا، انہاں دے بچپن دا خیال کیتا، انہاں دے لڑکپن دا خیال کیتا، انہاں دی جوانی دا خیال کیتا، انہاں دی تعلیم دا خیال کیتا، انہاں دی تربیت دا خیال کیتا، انہاں دے لباس دا خیال کیتا، انہاں دی خوراک دا خیال کیتا، انہاں دی عزت دا خیال کیتا۔ اچھے گھر وچ رشتہ ویکھ کے بیٹیاں دی شادی اچھے گھر اندر کر دیتی، جدوں بیٹیاں نوں رخصت کر دیتا پھر بیٹیاں دا خیال رکھیا۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا، لوگ ترستے ہون گے نبی پاک دے دیدار تو، لوگ ترستے ہون گے پیغمبر دا مکھڑا ویکھن تو، پر جڑا تیاں دی پرورش کرنے والا اللہ تعالیٰ اس بندے نو میرے نال کھڑا کر دے گا، اللہ تعالیٰ اس بندے نے میرا گوانڈ عطا فرمائے گا۔ اس وجہ تو نوجوانوں اگر گھر اندر بیٹی پیدا ہو جائے، بیٹی نو نحوست دی علامت نہیں سمجھنا، جی میں پتر دے نال محبت کرنا میں، جی میں بیٹے دے نال پیار کرنا میں، جی میں تی دے نال بھی پیار کرنا۔ دلیل کیے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر مدینہ منورہ دے اندر امام کائنات مسجد نبوی اندر تشریف فرمانے، نبی پاک دا ایک صحابی آیا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ملن واسطے اج سونے پیغمبر دے قریب بیٹھ گیا، آمینہ تے لال نال گلاں کرنیاں شروع کر دیتیاں۔ اے صحابی دا پتر تے اے دی بیٹی اپنے بابا نو تلاش کرنے واسطے نکلے نے، اپنے گھر دے اندروں تلاش کردیاں بیٹا مسجد نبوی دے سامنے آیا ہے، بیٹے دیاں نظراں اپنے بابا تے پہ گئیاں، بیٹا اپنے بابا وال دوڑ پیا، صحابی نے انج کر کے بازو پھیلا لے، جدو پتر قریب آیا صحابی نے اپنے بیٹے نو سینے دے لگایا، اپنے بیٹے دے متھے تے بوسا کیتا، اپنے بیٹے نو گود اندر بٹھا لیا، اپنے پتر دے نال گلاں کرن لگ گیا، اپنے بیٹے دے نال گلاں کرن لگ گیا وے۔ نبی پاک سارا مندر پہ ویکھدے نے، تھوڑی دیر دے بعد دی تی آ گئی، تھوڑی دیر دے بعد دی بیٹی آ گئی، بیٹی دیاں نظراں بھی اپنے باپ تے پہ گئیاں تے بیٹی بھی اپنے بابا والے دوڑ پئیے، اور صحابی اٹھیا نہیں، صحابی نے اپنے بازو نہیں پھیلائے، جدو تی دوڑ دیاں اپنے باپ دے قریب آئیے، ایدے دل اندر خیال آیا ہوئے گا نا جویں میرے بابا نے میرے بھائی نو اپنی گود اندر بٹھایا ہے، ایویں مینوں بھی اپنی گود اندر بٹھائے گا، جویں میرے بھائی دے متھے بوسا کیتا وے ایویں میرے متھے بھی بوسا کرے گا۔ بیٹی دوڑ کے آئی اپنے بابا وال، صحابی نے ذرا اپنا سینے نہیں لگایا، صحابی نے اپنی گودی اندر نہیں بٹھایا، صحابی نے بازو تو پکڑے ہے، اپنی تی نو اج زمین تے بٹھا دیتا ہے، اپنی بیٹی نو زمین تے بٹھا دیتا وے۔ آمینہ تے لال سارا مندر پہ تک دینے، آقا فرما دے میرے یار فما عدلتا بینہما، اوے میرے یار تو چنگا نہیں کیتا، اوے میرے یار تو انصاف نہیں کیتا، اوے میرے یار انج نہیں سی کرنا، جے پتر تیرا ہے تے تی بھی تے تیری ہے نا، جے پتر تیرا خون ہے اے تی بھی تے تیرا خون ہے نا، جے بیٹا تیری محبت لے کے دوڑیا بیٹی بھی تے تیری محبت لے کے دوڑی ہے نا۔ یار پتر آیا ہے اے دے متھے بھی بوسا کیتے ہی، انہوں اپنے سینے دے نال بھی لگائے ہی، انہوں اپنی گود اندر بھی بٹھائے ہی، تیری تی بھی تے ایویں چاواں
دے نال دوڑ کے آئیے اپنی بیٹی دے متھے بوسا کیوں نہیں ہو کیتا اپنی دھی نو سینے کیوں نہیں ہو لگایا اپنی بیٹی نو گودی اندر کیوں نہیں ہو بٹھایا دھی نو زمین تے بٹھا دیتے پتر نو گودی اندر بٹھا دیتے اوے میرے یار تو عدل نہیں کیتا اوے میرے یار تو انصاف نہیں کیتا صحابی عرض کرتے سونے میرے کو غلطی ہو گئی ایندہ انج نہیں کرانگا فوراً اپنی بیٹی نو اٹھایا اپنے سینے لگایا تے متھے بوسا کیتا تینوں اپنی گود اندر بٹھا لیا اوے نوجوانوں ادھا کے تو آنے والی عمر دے مہمانوں اج نبی پاک تیاں نال محبت کر دے سین اج تیاں دے مقام نو بلند کیتے اج تیاں دے مرتبے نو بلند کیتے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر نے حجرے پاک اندر تشریف فرمانے اے پتہ ہے نا مشہور واقعہ ہے مدینے دا بازار ہے مدینے دے اندر ایک لڑکی ہے یہودیاں دی بیٹی ہے یہودی گنڈے دے پیچھے لگے نے دوڑ دی جا رہی ہے مدینے دے بازار اندر انہوں پتہ بھی ہے میرا باپ بھی مدینے رہن ہے میری ماں بھی مدینے رہندی ہے یہودیاں دے عالم بھی مدینے رہندے نے لیکن دوڑ دی جا رہی ہے دوڑتی جا رہی ہے نالے آواز مار دی ہے واہ محمدہ واہ محمدہ اوے مدینے والی سرکار کتھے رہ گئے ہیں سونے میں تیرے شہر اندر پریشان ہو گئی ہوں سونے تیرے شہر اندر گنڈے میں تنگ کر رہے ہیں اے عزت دیا رکھوالے کتھے رہ گئے ہمیں امام کائنات نے سنیا میرے پیغمبر انج تیزی دنال اٹھے پیغمبر نے چادر دا پلو ایک ہاتھ اندر پکڑے ہے امام کائنات تیز تیز چل پہ جدر جدر آواز آ رہی ہے واہ محمدہ واہ محمدہ پیغمبر اسے طرف دوڑتے جا رہے ہیں اج سونے مصطفیٰ دیا نظرہ پہ گئی ہیں اس تی دیا نظرہ میرے مصطفیٰ تے پہ گئی ہیں انہوں حوصلہ ہو گیا امام کائنات آ گئے نے میرے پیغمبر نو تکیا ہنڈے پیچھے دوڑ گئے نبی پاک نے اپنی چادر اتاری ہے اسے بیٹی دے ساتھے کر دیتی صحابر کہتے نے سونیا بیٹی بھی یہودیاں دی تے گنڈے بھی یہودیاں دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا فرما دے میرے یارو بیٹی مسلمان دی ہوئے بیٹی کسے کافر دی ہوئے بیٹی کسے عیسائی دی ہوئے بیٹیاں دیاں عزتاں تے سانجیوں ہوندیاں نے بیٹیاں دیاں عزتاں سانجیوں ہوندیاں نے نوجوانوں میرے پیغمبر تے تیاں دا اج خیال کر دے سن دعا کریا کر اللہ تعالیٰ جنہ دے کر اندر بیٹیاں نے بیٹیاں دے مقام نو سمجھن دی توفیق نصیب فرمائے سارے کہہ دیو آمین تیاں دے معاملے جے نبی پاک نے کدے فرق نہیں سکی تا اپنیاں دی بیٹی ہے یا کیونکہ بیٹی تے بیٹی بیٹی رب دی بولو بیٹی رب دی میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینار محبت کرنے والے ہیں دیوانے اپروانے توجہ کرنا مالک کائنات فرما دینے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التراب ألا ساء ما يحكمون اللہ نے یہ حکم یہ باتیں اس وجہ تو دسیاں نے کہ تواڈے گھر تھی پیدا ہوئے تے تسی کافراں دی طرح متھے وٹ پانا تسی کافراں دی طرح پریشان ہونا جی میں پتر دے پیدا ہون تے راضی ہونا ہے میں تھی دے پیدا ہون تے بھی بولو بیٹی دے پیدا ہون تے بھی بیٹی نو اپنے واسطے مصیبت ہے نہیں سمجھنا بیٹی نو اپنے واسطے آر ہے نہیں سمجھنا بیٹی نو اپنے واسطے بدنامی دا سبب ہے نہیں سمجھنا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے نبی پاک اپنیاں بیٹیاں نال بڑا پیار کرتے سن امام کائنات صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دے گھر اندر 4 بیٹیاں تے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ شیب ابی طالب دے بعد سیدہ خدیجہ بہت زیادہ بیمار ہو گئیاں کیونکہ شیب ابی طالب اندر بڑے بڑے دکھ ویکھے نے بڑی
بڑیاں بڑیاں پریشانیاں ویکھیاں نے کتے درختاں دے پتے کھا کے زندگی دے ایام پورے کرنے کتے چمڑے نو پانی اندر پگو دینا جدو چمڑے نے نرم ہو جانا ادو سیدہ خدیجہ نے سے چمڑے نو چوس چوس کے اپنی زندگی دے ایام پورے کرنے انج کر کے واقعہ معاملات گزردیاں شیب ابی طالب دے بعد سیدہ خدیجہ بیمار ہو گئیاں نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو پیغام ملے آوے امام کائنات آئے نے سونے پیغمبر نے ویکھیا خدیجہ دے قریب 4 تیاں بیٹھیاں نے چارے بیٹیاں ماں دے قریب نے تے سیدہ خدیجہ زندگی تے موت دی کشمکش اندر نے فرما دیاں نے نی زین ماں جدو دنیا تو ٹر جائے بڑیاں بہناں ماما والا کردار ادا کریا کر دیاں نے زینب اپنیاں بہناں دا خیال کرنا زینب رقیہ تے ام کلثوم دا خیال کرنا سیدہ فاطمہ دا خیال کرنا اج میرے مصطفیٰ آ گئے آقا فرماندے نے خدیجہ کیوں آپ بھی روئی جا رہی ہیں اپنی بیٹیاں بھی روئی جا رہی ہیں عرض کر دیا نے سونیا انج لگدا وے جویں اج دے بعد خدیجہ دے ہاتھ دا پکیا کھانا تساں نہیں کھا سکنا انج لگدا وے جویں اج دے بعد میں اپنی دھیاں دا چہرہ نہیں تک سکنا انج لگدا وے جویں میریاں دھیاں نے میرے نال رج کے محبت نہیں کر سکنیاں سونیا میریاں بیٹیاں میریاں دھیاں دا خیال کریا دے اے سیدہ فاطمہ تے سب تو چھوٹیاں نے فاطمہ سب تو چھوٹیاں نے فاطمہ نے رج کے ماں دا پیار نہیں لیا فاطمہ نے رج کے ماں نال محبت نہیں کی دیاں سونیا فاطمہ دا خیال کریا دے امام کائنات فرماندے نے خدیجہ صبر کر خدیجہ صبر کر اللہ خیر کرے گا سیدہ خدیجہ اج گلا کردے دنیا تو رخصت ہو گئیاں امام کائنات دی اکھاں برس گئیاں نے سیدہ فاطمہ داروں کے داروں لگ گئیاں اج نبی پاک نے بازو پھیلائے نے سیدہ فاطمہ رو سینے نہ لگایا ہے نالے میرے پیغمبر روئی جا رہے نے نالے آقا فرماندے نے خدیجہ خدیجہ سی جدو لوگ مینوں پتھر مار دے سن خدیجہ مرم پٹی کریا کر دی سی جدو لوگ میرے تے مٹی پاندے سن خدیجہ اپنے دوپٹے دے نال صاف کریا کر دی سی جدو لوگ مینوں ستایا کر دے سن میں گھر اندر آنا اج سیدہ خدیجہ نے 4 پیٹے بٹھا لینا سیدہ خدیجہ نے اپنے دوپٹے درال میرے تو مٹی صاف کرنی پھر پانی گرم کرنا کسی برتن اندر پانی گرم کر کے سیدہ خدیجہ نے میرے قریب آ جانا اج نبی پاک دے قدم مبارک اس برتن وچ رکھ کے میرے پیغمبر دے قدم مبارک دھونے نالے مصطفیٰ وال تکنا نالے تھوڑا جیا مسکرانا نالے فرمانا سونیا کلا واللہ لا یخزیک اللہ ابدا سونیا پریشان نہ ہو اللہ تو کدے بھی ضائع نہیں کرے گا اللہ کدے بھی ضائع نہیں کرے گا میرے مصطفیٰ بھی رو رہے نے سیدہ فاطمہ بھی رو رہی نے ماما والے ہو جان دے ہونا شالا کسے دی ماں دنیا تو نہ ٹر جائے ماں پاویں سیدہ فاطمہ دی ہوئے ماں تے ماں ہی ہویا کر دیے نا ماں دنیا تو ٹر جائے اکھاں برتایا کر دیا نے کیونکہ ماں دا نعم البدل اللہ نے کائنات وچ کوئی نہیں بنایا جان دے ہونا جے ماں دنیا تو ٹر جائے پھر متھے بوسا کرنے والا کوئی نہیں ہوندا جے ماں دنیا تو ٹر جائے پھر حال پوچھن والا کوئی نہیں ہوندا جے ماں دنیا تو ٹر جائے پھر مسکرا کے تکن والا کوئی نہیں ہوندا پھر بندہ دکھی ہوندا ہے دل کردا ہے میں اپنے دکھ اپنی ماں نوں سناواں لیکن گھر پھر نظر آندا ہے کئی ایسے نوجوان ویکھے نے عید والا دن ہوندا ہے لوگ عیدگاہ وچ جاندے نے نوجوان چلدیاں قبرستان چلے جاندے نے ماں دی قبر تے کھڑے ہو کے رون لگ جاندے نے امی آج عید آ گئی ہے سارے پردیسی واپس آ گئے سارے پردیسی واپس آ گئے پر ماں تو واپس نہیں آئی امی جدو بھی عید آیا کر دی سی تو سونے کپڑے پہنان دی سے عید والے دن کھانے تیار کر دی سے عید والے دن تینوں ساڑی فکر ہوں دی آپ نہیں سے پہن دی سانو پہنان دی سے آپ نہیں سے کھان دی سانو کھلان دی سے ماں جی عید آئی ہے پر تیرا چہرہ نظر نہیں آندا سیدہ فاطمہ تزارا رضی اللہ تعالیٰ عنہ فاطمہ دی ماں دنیا تو رخصت ہوئیاں سیدہ فاطمہ دی امی اکھاں برس گئیاں کیونکہ ماں دا نعم البدل اللہ نے کائنات وچ کوئی بنایا
سارے دکھ درد ہوں ہی ماں نال ماں ہوئے 4 پتر 5 تیاں گھر وچ کٹ ہوندا ہے جدو ماں نہ رہے پھر دانا دانا ہو جاندے نے پھر کٹ بھی رہندا کوئی نہیں دکھ ونڈیندا لوکو ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج پترا دے نال لاڈ لڈاندیاں ماواں نے روندیاں نو پل وچ ہساندیاں ماواں نے ماں بجو مک جاندی ہے لوکو کر دی ساج ماں بجو مک جاندی ہے لوکو کر دی ساج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج کوئی نہیں دکھ ونڈیندا لوندا ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج پترا دے نال لاڈ لڈاندیاں ماواں نے روندیاں نو پل وچ ہساندیاں ماواں نے ماں بجو مک جاندی ہے لوکو کر دی ساج ماں بجو مک جاندی ہے لوکو کر دی ساج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج کوئی نہیں دکھ ونڈیندا لوکو ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج بیٹیاں دے دکھ درد نہ کوئی ونڈاندا اے کلیاں بے ماں وانگو نہ کوئی سمجھاندا اے بیٹیاں دے دکھ درد نہ کوئی ونڈاندا اے کلیاں بے ماں وانگو نہ کوئی سمجھاندا اے تیاں نو کر کھاونی ہوندا ماں دے باج تیاں نو کر کھاونی ہوندا ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج مکے سا چک منجا قبری لے جاندے سنبھل کے قدم ہون چاویں لوکی کہہ جاندے مکی سا چک منجا قبری لے جاندے سنبھل کے قدم ہون چاویں لوکی کہہ جاندے وہ ساوی بگانے لگ دے نے ماں دے ساواں باج ساوی بگانے لگ دے نے ماں دے ساواں باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج کوئی نہیں دکھ ونڈیندا لوکو ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندا پھر نبی پاک انج کر کے محبت کر دے سن محبوب نے جدو کرو جانا سیدہ فاطمہ نو سینے نہ لا کے جانا نبی پاک نے جدو واپس آنا آپ نے دوری آواز مارنی سیدہ فاطمہ نے دوڑنا میرے پیغمبر نے فاطمہ نے چک کے اپنے سینے نہ لگا لینا بڑی دیر نبی پاک اپنی تھی نال کھیڑ دے رہی دے سن بڑی دیر اپنی بیٹی نال محبت کر دیا رہنا اسی تھیاں نے یا بیٹیاں دے کار نہیں جائے بیٹیاں بیاہ دے تو انہوں دے کار نبی پاک جایا کر دے سن اور بیٹیاں کیویں اپنے ماں باپ نال محبت کر دی رہے توجہ
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ بیٹیاں اپنے باپ نال بڑا پیار کریا کر دیاں نے، اپنے باپ نال بڑی محبت کریا کر دیاں نے۔ جویں بیٹیاں دا ماں دے بغیر گزارا نہیں ہے، ایویں تیاں دا اپنے بابا دے بغیر بھی گزارا نہیں ہے۔ آ ویکھدے ہو نا جدوں تسی پردیسوں واپس مڑدے ہو 8 دن یا 2 مہینے 10 مہینے 2 سال 4 سال باہر گزار کے واپس آندے ہو، گھر اندر تیاں بھی ہوندیاں نے، گھر اندر پتر بھی ہوندے نے۔ جدوں باپ گھر اندر داخل ہوندا ہے پتر بیٹھے رہندے نے، تیاں دوڑ پیندیاں نے، تیاں دوڑ پیندیاں نے اپنے بابا دے ول، تیاں دسنا چاہدیاں نے بابا اسی تیرے پتراں تے نالوں زیادہ اداس ہو گئیاں ساں، بابا تیرا راہ تکدیاں رہندیاں ساں، بابا تیرے اندر دعاواں کردیاں رہندیاں ساں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے جدوں سیدہ فاطمہ نو رخصت کیتا نا، امام کائنات دی اکھاں برس گئیاں۔ آقا فرماندے نے قم یا علی، حضرت علی کھڑے ہو گئے۔ پیغمبر نے فاطمہ دا ہاتھ حضرت علی دے ہاتھ اندر دیتا، ادھر میرے پیغمبر دی اچکیاں بچ گئیاں۔ حضرت علی عرض کردے نے سونیاں تہاڈیاں اکھاں وچ آنسو کیوں آ گئے؟ آقا فرماندے نے علی بس اتنی گل دا خیال کرنا، فاطمہ محمد دے دل دا ٹکڑا ہے، فاطمہ محمد دی اکھاں دی ٹھنڈک ہے۔ نوجوانوں جاندے ہو نا بیٹیاں جدوں رخصت کری دیاں نے نا ماپے جہیز بڑھاندے نے۔ میں تے انج کہا کرنا وا جس دن تھی پیدا ہوندی ہے اس دن تو باپ نو فکر لگ جاندا ہے، جس دن تھی پیدا ہوندی ہے اس دن تو ماں نو فکر لگ جاندی ہے تے تھی دا جہیز شروع ہو جاندا ہے۔ تے 20 سال 25 سال ماپیاں دے گھر اندر ماپے پھر بھی کوشش کردے نے کتے ماپے ادھار چک کے بھی جہیز بنا لیندے نے، کتے قرض چک کے بھی جہیز بنا لیندے نے، کتے تیاڑیاں کر کے بھی جہیز بنا لیندے نے۔ ماپیاں دا دل ہوندا اللہ اے دھرتی سونے دی بن جائے اسی تینوں جہیز اندر دے کے توریے۔ جوانوں خدا دی قسم ہے ماپے تیاں تو کچھ بھی نہیں لکاندے، ماپے تیاں تو کچھ بھی نہیں چھپاندے، جو بھی ہوندا تیاں دے سامنے پیش کر دیندے نے۔ پھر بھی جدوں تینوں رخصت کری رہنا باپ دیاں بھی اکھاں برج جاندیاں نے، ماں دیاں بھی اکھاں برج جاندیاں نے، بہنا بھائی بھی رون لگ جاندے نے۔ رونا اس وجہ تو آندا ہے مالکا 15-20 سال بیٹی ساڈے گھر اندر رہی، کدے اسی تھی نو دبکا نہیں سی ماریا، کدے اسی بیٹی دے چہرے تماچا نہیں سی ماریا، کدے اسی تھی نو کوریاں نہیں چھڑ پائیاں۔ اج بیٹی اگلے گھر اندر جان لگی ہے، پتہ نہیں اگلے گھر دیاں کوریاں بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی۔ اج تھی اگلے گھر اندر جان لگی ہے، پتہ نہیں دبکے بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی۔ اسی تے کدے ہاتھ بھی نہیں اٹھایا، اگلے گھر دے پتہ نہیں تماچے بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی۔ تے کئی عزت والیاں تیاں اگلے گھر وچ دکھی ہوئے پریشان ہوئے اکھاں دے وچ آنسو نے، ادھر ابا جی دا فون آ گیا ہے، فوراً اپنی آنسو صاف کر لیندیاں نے۔ جی ابو جی کی حال ہے؟ تیے دس نا تیرا کی حال ہے؟ ابو جی میں اپنے گھر وچ سکھی ہاں، ابو جی میں بڑی خوش ہاں، پر باپ تے باپ ہویا کر دے، باپ تے تی دا لہجہ ہی سمجھ آیا کر دے۔ تی آج تو خوش ہو کے گل نہیں کر رہی، دس نا کی پریشانی ہے؟ نہیں نہیں ابو جی میں خوش ہاں، نہیں میری تی میں تیرا باپ ہاں، میں تیرا باپ ہاں، مینوں سمجھ آ گئی ہے تو راضی نہیں ہے۔ بس تی دی اکھاں پر جاندیاں نے، زارو کتاں رون لگ جاندی ہے۔ ابا جی تسی خوشی وسو، بابا جو میرے نصیب سی میری چوری پہ گیا، جو میری قسمت اندر سی مینوں مل گیا۔ ابو جی تسی خوشی وسو، تواڈے تے کوئی دکھ نہ آوے۔ اے نوجوانوں میرے پیغمبر نے فاطمہ نو رخصت کیتا ہے، آقا فرماندے نے علی اس گل دا خیال کرنا جے فاطمہ سکھی تے میں محمد سکھی، جے فاطمہ دکھی تے میں محمد دکھی۔ اللہ دے گھر اندر آنے والی بزرگوں جاندے ہو نا تیاں سکھیوں میں تے ماپے بھی سکھی ہوندے نے، تیاں دکھیوں میں ماپے بھی دکھی ہوندے نے۔ جدو تیاں نو رخصت کر دینے انہاں دے گھر نہ بھولیا کر، جایا کر بیٹیاں دے گھر اندر۔ نبی پاک جدو بھی کسے جنگ تے جاندے سارے گھراں وچوں ہو کے سب تو آخر فاطمہ دے گھر جاندے۔ جدو نبی پاک جنگ تو واپس آندے سب تو پہلا فاطمہ دے گھر جاندے، سب تو پہلا
جنگ تو واپس آنا تے سب تو پہلا تی دے گھر آنا. اور سیدہ فاطمہ بیان کر دیا نے جدو میں ابا جی کل جانا تے نبی پاک نے ویکھنا فاطمہ آ رہی نے آپ نے اٹھ کے کھڑے ہو جانا. سیدہ عائشہ تو بھی روایت ہے اٹھ کے کھڑے ہو جانا اور نبی پاک نے سیدہ فاطمہ دے متھے تے بوسا کرنا اور نبی پاک نے اپنے نال ہی اپنی تینوں بٹھا لے. تے جدو محبوب نے جانا ادو سیدہ فاطمہ نے اٹھ کے کھڑے ہو جانا اور اپنے ابا جی دے ہاتھ تے بوسا کرنا اور محبوب واسطے چادر بچھا دینی. نبی پاک نے اے سانو سبق نہیں دیتا بھی تیاں دے کار نہیں جائیدہ. یہ تے ہندوان دیا رسمہ یہ تے ہندوان دا قانون اجے بھی ساڑھے وچ پایا جائے. سیدہ فاطمہ دے کار کھانا بڑھیا 3 دنہ دے بعد فرمایا علی اور حسنین کریمین تسی کھا لو میرے اسے دا رکھ دیا جائے. ٹکڑے بچے دسترخوان سمیٹ کے رکھ لیا. تھوڑی دیر بعد پیغام دیتا فرمایا حسنین کریمین جاؤ میری ابا جی نو بلا کے لے آؤ. نبی پاک آئے فرمایا تھی یہ خیر ہے. آکھے ابا جی آج میرا دل سی میں تواڈے نال بیٹھ کے کھانا کھایا. اور محبوب نے یہ نہیں آکھیا نہیں تی دے کرو کھائی دا نہیں. فرمایا بیٹی دسترخوان کھو. ٹکڑے نے دسترخوان کھولیا. سیدہ فاطمہ بھی کھان لگ گئی محبوب بھی کھانا کھان لگ گئے. آکھے ابا جی 3 دن بعد کھانا بنے ہے. فرمایا فاطمہ مینوں بھی 3 دنہ دے بعد ہی کھانا ملے ہے. اینج نبی پاک تی دا خیال کرتے سن. اللہ دی رحمت ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے. اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے. ماں نال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے. ماں نال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے. ماں باپ دی ہمت ہندیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے. اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے. ناشکی وکر تقدیراں دا کوئی بڑا مان انہوں ویران دا. ناشکی وکر تقدیراں دا کوئی بڑا مان انہوں ویران دا. بڑا مان انہوں ویران دا. ویران دی غیرت ہندیاں نے ویران دی غیرت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے. جد ڈولی بیٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے. جد ڈولی بیٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے. ویڑا سنجا کر جاندیاں نے. ویڑے دی رونق ہندیاں نے ویڑے دی رونق ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے. اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں. بیٹیاں ہاتھ دعاواں دا ڈیپو دیا جتھے بھی رہن ماں باپ لی دعاواں آخری بات. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. پتہ کہ بیٹیاں ماں باپ نال کنا پیار کر دیاں نے ماں باپ نال کنی محبت کر دیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر غزوہ احد واسطے گئے. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نال نے کفار دے نال مقابلہ ہو گیا. اللہ تعالی نے کامیابیاں تا کی دیاں. کافر واپس نسن لگ گئے. صحابہ کرام مال غنیمت اٹھان لگ
لگ گئے نے کافراں نے دوبارہ حملہ کر دیتا جدو دوبارہ حملہ کیتا وے میرے پیغمبر دے 70 پھول قرما گئے نبی پاک دے 70 یار شہید ہو گئے کسی ظالم نے میرے مصطفیٰ تے حملہ کیتا امام کائنات دے دندان مبارک بھی شہید ہو گئے میرے محبوب پیغمبر دا چہرہ مبارک بھی زخمی ہو گیا اج میرے پیغمبر ایک کاٹی اندر گر گئے تے ہوا پھیل گئی ہے آواز آئی ہے نبی پاک نو شہید کر دیتا گیا وے نبی پاک نو شہید کر دیتا گیا وے بعض صحابہ نے تلواراں چھڑ دیتیاں اسی لڑ کے کی کر رہے آمینہ دے لال جو نہیں رہے بعض صحابہ لڑن لگ گئے اسی زندہ رہ کے کی کر رہے جدو سونے مصطفیٰ ہی نہیں رہے اے ہوئی پیغام مدینے پہنچے آوے کسی نے آکھیا نہیں فاطمہ خبر آئیے تیرے بابا نو شہید کر دیتا گیا وے سیدہ فاطمہ دی گودی اندر حضرت حسن رضی اللہ تعالیٰ نو اجے 8-10 دن دے سن حضرت حسن نو انج کر کے 4 پہیدے لٹایا سیدہ فاطمہ نے مدینے دیا عورتاں نو نہ لیا فاطمہ دوڑ پیا مقام احد والے تیاں والے ہو جان دے ہونا ماپیاں دا دکھ سن کے تیاں نو تی اپنیاں اولاداں بھی بھول جاندیاں نے اپنے دکھ بھی بھول جاندے نے سیدہ فاطمہ دوڑ پیاں نے فرما دیاں نے اللہ میرے بابا دی خیر ہوئے اللہ میرے ابا جی تے کوئی دکھ نہ آوے اللہ میرے بابا تے کوئی پریشانیاں نہ آوے جدو مقام احد اندر داخل ہوئیاں حضرت علی دیاں نظرہ پہ گئیاں فرمایا فاطمہ کدھر آئیے آکھے علی میرے بابا دی خبر دینا علی میرے ابا جی دا پتہ دینا حضرت علی فرماندے نے فاطمہ اجے تک دے نبی پاک دا کوئی پتہ نہیں چل رہا اسی بڑے تلاش کر رہے ہیں پر سونے مصطفیٰ نظر نہیں آ رہے سیدہ فاطمہ اور زیادہ پریشان ہو گئیاں فرما دیا نہیں علی آپ میرے نال ابا جی نو تلاش کریے حضرت علی بھی تلاش کر رہے نے سیدہ فاطمہ بھی تلاش کر رہی نے تلاش کر دیا فاطمہ دیا نظرہ میرے مصطفیٰ تے پہ گئیاں نے سیدہ فاطمہ دوڑ پئیاں فرما دیا نہیں علی ادھر آو ابا جی نظر آ گئے نے فاطمہ دوڑ دیا اپنے بابا دے قریب پہنچیاں نے نبی پاک نو اپنی بابا اندر لے لیا فرمایا ابا جی پریشان نہ ہونا بابا پریشان نہ ہونا کی ہویا دے فاطمہ کل ویر کوئی نہیں کی ہویا دے فاطمہ کل پائی کوئی نہیں میں فاطمہ حاضر ہو گئی ہوں میں تواڈی بیٹی حاضر ہو گئی ہوں اپنے دوپٹے دینا میرے مصطفیٰ تے چہرے تو خون صاف کر دیا نے کتے اپنی آنسو صاف کر دیا نے کتے نبی پاک دا خون صاف کر دیا نے لیکن میرے پیغمبر دا خون نہیں رک رہا فرمایا علی جلدی جا پانی لے کے آ حضرت علی مشکیزہ پانی والا لے کے آئے اج نبی پاک دے سار اندر پانی ڈور رہے نے فاطمہ ہاتھ پھر رہی نے مگر میرے پیغمبر دا خون نہیں رک رہا امام کائنات فرما دنی اللہ ایک قوم کی میں فلاح پائے گی جتنا اپنے نبی محمد نو ستائے جتنا اپنے نبی محمد نو دکھی کیتے جتنا اپنے نبی محمد تے وار کیتے نے اللہ ایک قوم کی میں فلاح پائے گی جتنا اپنے نبی دی قدر نو نہیں جانے جتنا اپنے نبی دی مقام نو نہیں جانے سیدہ فاطمہ میرے پیغمبر دا زخم صاف کر رہی نے لیکن نبی پاک دا خون نہیں رک رہا فرمایا علی بس کر دے علی بس کر دے میرے بابا دا بہت خون نکل رہی ہے سیدہ فاطمہ نے ایک پرانا جیا ٹاٹ اٹھایا اس ٹاٹ نو جلا کے راکھ بنایا راکھ بنا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دے زخمان دے لگا رہی نے نبی پاک دا خون رکی آوے امام کائنات نے فاطمہ دے متھے بوسا کیتا آقا فرماندے نے فاطمہ اللہ تینوں سکھی رکھے فاطمہ اللہ تینوں آباد رکھے نہیں میری پیاری بیٹی فاطمہ اللہ دے گھر اندر آنے والے نوجوانوں آج بھی ہاسپٹل اندر دیکھو نا بڑھڑے ماں باپ نظر آن گے انہاں دی سراندی پواندی تیاں نظر آن گئیوں پتراں گول تے ٹائم ہی کوئی نہیں پتراں نو تے چھٹی نہیں ملدی تیاں اپنی اولاد چھڑ دیندیاں نے اپنے ماپیاں نو نہیں چھڑ دیاں تیاں اپنا سہاگ چھڑ دیندیاں نے
अपने मापियां नूं नहीं छड्दियां। लेकिन साडे मुल्क अंदर इंजे धीआं नूं सताया जांदा है, धीआं नूं रुलाया जांदा है। पता है ना ए मियां वाली वाला वाकया याद है ना, उन्हें आखिया मेरे घर धी पैदा ना होवे। जदों बेटी पैदा हो गई हॉस्पिटल विचों बाप नाराज होके घर चला गया। चंद दिनों के बाद बीवी नूं छुट्टी मिली है, इन्हें अपनी धी नूं उठाया घर लैके आ गई। ते इस बच्ची दे बाप ने पिस्टल लोड कीता, नन्ही कली दे सीधी अंदर फैर मारिया। छोटी जी बच्ची एक फैर मारिया, गुस्सा ठंडा नहीं होया, दूसरा फैर मारिया, तीसरा फैर मारिया, चौथा फैर मारिया। नन्ही जी कली दे सीधी अंदर इस वजह तो फैर मारे ने धी पैदा क्यों हुई है, धी पैदा क्यों हुई है। पता है ना कसूर वाला वाकया, इमाम साहब फजर की नमाज पढ़ाने वास्ते आए ते बच्ची दे रोन दी आवाज आ रही है। इंज बच्ची चुकी करीब एक लेटर पे आवे, इधर ते लिखे मौलवी साहब मैं इस धी नूं अपने घर नहीं रख सकती, मैं बेटी नूं घर रखा मैनू तलाक हो जाएगी, मेरा घर उजड़ जाएगा, मैं धी नूं मार भी नहीं सकती क्योंकि मैं मां हाँ, मैं अपने पेट अंदर 9 महीने रखे आवे, मैं बेटी नूं कत्ल भी नहीं कर सकती। मौलवी जी मेरी बेटी दा ख्याल करे आजे, मेरी धी दा ख्याल करे आजे, मैं बेटी नूं घर ले जावां ते मेरा घर रहिंदा। साडे मुल्क ते इंज दी हालात ने। कराची दी अंदर पता चलिया इस औरत दियां बेटी पैदा होने वाली, उन्हें एंबुलेंस वाले ने पैसे ज्यादा देते, हॉस्पिटल नहीं ले जाना, सड़कों ते घुमा कटी। वो सड़कों ते घुमांदा रहा। औरतों ने जो बेटी पैदा हुई, औरत ही औरत दी दुश्मन है, औरत ही। और आप भी तो बेटी है ना, ये नहीं सोचती कि मैं भी किसी दी धी हाँ, आदि मेरे बिचों धी ना होए। उन्होंने जो बेटी गड्डी दी अंदर ही पैदा हुई थी, उस बेटी नूं चलदी गड्डी तो चुक के सड़क ते सुट दिता। एक वो जालिम सन जिहड़े कम अज कम दफन ते कर दिंदे सन ना। एक मैं इंटरव्यू सुन रहा था इंडिया की एक औरत का, डॉक्टर है, कहती है कि पिंड में असी फ्री कैंप लाण गए, जो पिंड के करीब पहुंचे तो अरूड़ी ते कुत्ते ने, उन्होंने कुत्तियां विच बच्चे दे रोन की आवाज़ आ रही। मैं अपने खामद नूं आख्या गड्डी रोक, मैं गड्डी तुतरी, जे मैं कई करीब कुत्तियां नूं उथों दुड़ाया, किसी कुत्ते दे हाथ अंदर बच्ची दा, किसी कुत्ते दे मुंह अंदर बच्ची दा हाथ है, किसी कुत्ते दे मुंह अंदर बच्ची दी लत है। कोई वजूद दा कोई टुकड़ा लैके जा रहा है, कोई वजूद दा कोई टुकड़ा लैके जा रहा है। नन्ही कली दा अंग अंग जुदा हो गया है। पिंड में जाके पूछया, उन्होंने आखिया इस घर में चौथी धी आनी सी, ते खामद ने आखिया जी ये तू घर रखी ना, मैं इन्हां तिन्हां नूं भी ते तैनूं भी किस घर विचों कढ देना। ते मां ने चुक के रूड़ी ते सुट दी। लेडी डॉक्टर आखदी मैनू इंज लग्या जिवें वो लोथड़े कुत्तियां दे मुंह विच उस धी दे नहीं मेरे सन, क्योंकि मैं भी अपने माँ बाप की चौथी बेटी सी, मैं भी माँ बाप की चौथी बेटी सा। चौथी बेटी है ते तंग होना है, परेशान होना है, गमजदा होना है। चौथी बेटी पैदा ना होए, तेनों पता है चौथी बेटी कौन है? चौथी बेटी सैयदा फातिमा है। चौथी बेटी सैयदा फातिमा है। चौथी बेटी हसन ते हुसैन दी मां है। चौथी बेटी हजरत अली दी ज़ौजा है। चौथी बेटी जन्नत दियां औरतां दी सरदार है। चौथी बेटी का तो मकाम ही है कि इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिज्सा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा। बेटियां दी वजह तो मथे वट ना पाया कर, कदे तेरी कबर ते दुआ कीती थी ना करनी है। पुत्रां दी ते हालत ही अज ही मैं एक गुफ्तगू सुन रहा सा, एक बंदे दी जिहने ओल्ड हाउस बनाया होया है बुजुर्गों वास्ते। आंदा है एक बंदा बड़ा अमीर तरीन सी, ओदा पुत्र जदों बाप बुढ़ा हो गया ना, उन्होंने लिया के साडे कोल दाखिल कर दिता ला वारस करके, ते आख्या भी मैं खर्चा खुर्चा भेजी रखांगा। पहले पहले हफ्ते बाद मिलन आंदा, फिर महीने बाद, फिर साल बाद। प्यो ने बड़ा रोना पुत्रा घर लै जा, उन्हें आखना नहीं अब्बा इत्थे तेरा खर्चा भरी रखना, घर जाके तू की करना है।
آخر باپ بیمار ہو گیا، اسا فون کیتا یار تیرا پیو بیمار ہے، انہیں تھوڑے جے پیسے لوڈ کرائے، ابو دی دوائی لے لیا جے، باپ پتر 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 ہوئے بیٹا ہو بیٹا ہو بیٹا کردیاں مر گیا۔ تی اسی فون کیتا او یار کوٹھیاں کارا مربیاں دیا مالکا تیرا پیو فوت ہو گئی، ایدھی میت لے جا۔ انہیں آکھیا میں پیسے سینڈ کر دینا، میں بیزی ہاں میرے کل ٹائم نہیں، میرے باپ نو دفن کر دیو تے قبر نمبر 10 دے آجے، جدو ٹائم ملیا دعا کر دیا تے تیاں کل رکیا جاندہ نہیں رکیا جاندہ۔ میرے دوستوں پائیو بزرگوں، اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالیٰ جو سنایا عمل دی توفیق نصیب فرمائے۔ معزز علماء کرام جتنے تشریف لے آئے، بھائی عبدالرحمن صدیقی صاحب، اکانی صاحب، دیگر معزز علماء کرام، اللہ تعالیٰ سب دا آنا بیٹھنا سننا سننا قبول فرمائے۔ برادر مکرم مولانا ساجد رکوی صاحب، اللہ تعالیٰ انہوں دے علم و عمر اندر عمل اندر برکت فرمائے۔ آخر دعوی الحمدللہ۔ ہاں 21 تاریخ نو نیرالی پینڈ وچ 21 تاریخ بروز منگل بعد نماز مغرب انشاءاللہ میرا ہوتے درس قرآن ہوئے گا، دوست اب آپ ضرور پہنچے آجے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ ساڑے ظاہر باطن گناہ معاف فرما، اللہ سونیاں پریشان خالان دیاں پریشانیاں دور فرما، یا اللہ تنگ دستیاں دور فرما، مالکہ مقروضہ نو قرض ادا کرن دی توفیق نصیب فرما، یا اللہ ملک پاکستان نو امن دا گہوارہ بنا، سرحداں تے کھڑے فوجی جوانہ دی حفاظت فرما، یا اللہ دہشت گرداں دا نام و نشان ختم فرما، یا اللہ پورے پنڈ تے پورے علاقے تے برکتاں رحمتاں دا نزول فرما۔ بھائی عبدالغفار صاحب، عبدال خالق صاحب، دیگر انہاں دے بھائی رفقا دوست احباب، اللہ سب دا تعامل کرنا پیار محبت کرنا اپنی بارگاہ اندر قبول فرما۔ جنہ بہناں نے علماء کرام لئی کھانا تیار کیتے، اللہ انہاں بہناں نو بیت اللہ دا دیدار نصیب فرما، مدینہ منورہ دا دیدار نصیب فرما۔ یا اللہ جتنیاں بہناں بے اولاد نے، اولاد دی وجہ تو ترس رہیاں نے، یا اللہ 2-4 سال اولاد نہ ہوئے، اپنے بھی ستم دینے، بگانے بھی مینے مار دینے، اپنے بھی گلہ کر دینے، بگانے بھی دکھی کر دینے۔ اللہ اولاد کسی مرد یا عورت دے اختیار اندر نہیں، اللہ بے اولاد بہنا دیاں گوداں خریاں فرما، اللہ بے اولاد کرانو آباد فرما، یا الہ العالمین اسا ساریانو بیت اللہ دا دیدار نصیب فرما، مدینہ منورہ دا دیدار نصیب فرما۔ یا اللہ جوانی دے مان تے بڑے بڑے گناہ کر بیٹھے، بڑیاں بڑیاں غلطیاں کر بیٹھے ہیں، بڑیاں بڑیاں خطاواں کر بیٹھے ہیں۔ اللہ سونیاں جے تو معاف نہیں کرے گا تو کون کرے گا؟ یا اللہ جے تو دعا قبول نہیں کرے گا تو کون کرے گا؟ یا اللہ جے تو رحم نہیں کرے گا تو کون کرے گا؟ اللہ سونیاں تیرے در دے علاوہ کوئی در کوئی نہیں، تیرے گھر دے علاوہ کوئی گھر کوئی نہیں۔ یا اللہ چنگیاں یا مندیاں آخر تیرے بندیاں، اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اللہ ساڑے ظاہر باطن گناہ معاف فرما، یا اللہ ساڑے گناہ مانو نیکیاں اندر بدل دے، یا اللہ سانو 5 وقت دا پکا سچا نمازی بنا، اللہ اس گھر نو تا قیامت آباد اور شاد فرما، جو دوست آباد تیرے کرنو آباد رکھ دینے، اللہ انہا بھائیاں دے گھرانو تو آپ آباد فرما، مالکہ جو مگے عطا فرما، جو نہیں مگے ساڑے واسطے بہتری اللہ تو جاننے، بن مگی عطا فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ وعلی بیتہ وذریاتہ